کائنات نو بنان والا وا، نہ ساری کائنات دا نظام چلانے والا۔ حضرات گرامی عقیدہ توحید نو پہچانیے، عقیدہ توحید نو سمجھیے اور شرک دیاں تباہ کاریاں نو بھی سمجھیے۔ حضرات تواڈے ذہن اندر بات آندی ہوئے گی اسی تے الحمدللہ مسلمان ہاں، نبی پاک دا کلمہ پڑھ چکے ہاں، اسی عقیدہ توحید نو سمجھ چکے ہاں، پھر سانو بار بار عقیدہ توحید ہی کیوں سمجھایا جاندا ہے، سانو شرک دے کولوں بار بار کیوں ڈرایا جاندا ہے۔ حضرات گرامی توجہ کرتے جانا، میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے صحابہ نے جدو میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا، میرے پیغمبر دے صحابہ جدو میرے پیغمبر دے غلام بن گئے، میرے پیغمبر دے صحابہ جدو عقیدہ توحید اپنا لیندے نے، عقیدہ توحید نو سمجھ لیندے نے، اس تو بعد بھی بار بار میرے پیغمبر شرک تے کولو بچن دے متعلق آواز پہ کرتے نے۔ ان دی وجہ شرک کتنی بڑی نحوست دا نام ہے، شرک ایک سوئی دی نوک جتنا ہوئے، سوئی دے سوراخ جتنا ہوئے، یا شرک پہاڑ جتنا ہوئے، شرک اتنی بڑی نحوست دا نام ہے کہ جڑا بندہ شرک کرتا کرتا مر گیا، جڑا بندہ حال تے شرک اندر مر گیا، انہوں میرے رب کریم نے معافی نہیں کرنا، ہمیشہ واسطے جہنم دے اندر جائے گا۔ میں نہیں کہندا بلکہ اللہ پاک دا قرآن اعلان کرے، آئیے ذرا قرآن پاک دل لگا کر کے سن دے جانا۔ میرے رب العالمین نے اعلان فرمایا، فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ میرا اللہ اپنی رحمت دے نال، اپنے فضل دے نال، اپنے کرم دے نال جنوں چاہے میرا اللہ معاف کر دے، چاہے کوئی گناہاں دے پہاڑ لے کر کے آئے، میرا اللہ اگر چاہے تو انہوں اپنی رحمت نال معاف کر دے، لیکن اگر ایک سوئی دی نوک جتنا بھی، ایک رائی دے دانے جتنا بھی شرک لے کر کے آیا، میرے اللہ نے اس نو معاف ہی نہیں کرنا۔ جہنم دا خلود اس بندے واسطے ہمیشہ ہمیشہ